دل نبی دے نظارے کولوں رجدائی نہیں، دل نبی دے نظارے کولوں رجدائی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں لبھدائی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں لبھدائی نہیں، سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدائی نہیں، کسے ہور دا بیان چنگا لگدائی نہیں، کیا آپ خدا جبرائیل تجا، کیا آپ خدا جبرائیل تجا، جبرائیل تجا جا کے سوہنے نو لیا عرش سجدائی نہیں، جا کے سوہنے نو لیا عرش سجدائی نہیں، دونوں ملے نے پیارے پردے کھل گئے نے سارے، دونوں ملے نے پیارے پردے کھل گئے نے سارے، پردے کھل گئے نے سارے، بیٹھے کرن نظارے کوئی ڈکدائی نہیں، بیٹھے کرن نظارے کوئی ڈکدائی نہیں، دل نبی دے نظارے کولوں رجدائی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں لبھدائی نہیں، دل نبی دے نظارے کولوں رجدائی نہیں۔